بہترین سیکیورٹی انتظامات نیں، یقین دلاندے آں الیکشن پرامن ہون گے۔ اسلام آباد وچ پریس کانفرنس کردے ہوئے مرتضیٰ سولنگی دا کہنا سی کہ پاکستان دہشت گرداں دے خلاف کارروائیاں کر رہیا اے۔ ساڈی سیکیورٹی فورسز انتخابات لئی مکمل طور تے تیار نیں۔ عام انتخابات لئی سیکیورٹی دے بہت اچھے انتظامات کیتے گئے نیں۔ سیکیورٹی نوں تن حصیاں چ تقسیم کیتا گیا۔ پہلے حصے چ پولیس، دوسرے حصے چ رینجرز تے ایف سی سیکیورٹی دے فرائض انجام دین گے۔ سیکیورٹی دی تیسری ٹیئر پاکستان آرمی دے کول ہوئے گی۔ ایہناں نے دسیا اے کہ ملک بھر چ 12 کروڑ توں زائد شہری ووٹ دے سکن گے۔ 6 کروڑ 90 لکھ مرد تے 5 کروڑ 90 لکھ توں زائد خواتین ووٹرز رجسٹرڈ نیں۔ وفاقی وزیر دا کہنا سی کہ پولیس سٹیشناں تے سیکیورٹی دے بھرپور انتظامات کیتے گئے نیں۔ اسی آزاد ملک آں، میڈیا آزاد اے تے ہر اک نوں اظہار رائے تے تنقید دا حق حاصل اے، لیکن عدالتی فیصلے تے نگران حکومت کوئی گل نہیں کر سکدی کیونکہ اوہ ساڈے ماتحت نہیں۔ مختلف ممالک توں 92 عالمی مبصرین انتخابات کور کرن گے۔ ریاست مخالف تقاریر دا الزام، علیمہ خان 6 فروری نوں ایف آئی اے نوں طلب۔ بانی پی ٹی I دی ہمشیرہ علیمہ خان نوں 6 فروری نوں ایف آئی اے نے طلب کر لتا۔ فیڈرل انویسٹی گیشن ایجنسی نے علیمہ خان نوں انسداد دہشت گردی ونگ وچ پیش ہون دا نوٹس دتا۔ ایہدے تے ریاست مخالف نفرت انگیز مجرمانہ سازش دا الزام اے۔ علیمہ خان دے خلاف وزارت داخلہ دے سیکشن افسر دی شکایت تے انکوائری درج کیتی گئی، جدکہ دیگر تے وی ریاست مخالفانہ مجرمانہ سازش دی انکوائری کیتی جا رہی اے۔ بانی پی ٹی I دی ہمشیرہ تے دیگر دے خلاف الیکٹرانک اور پرنٹ میڈیا دے ذریعے ریاستی اداراں دے خلاف نفرت پھیلان دی انکوائری درج کیتی گئی۔ بانی پی ٹی I دی ہمشیرہ تے الزام اے کہ ایہناں نے مختلف ریاستی اداراں نوں بدنام کرن تے فوج تے عوام نوں تقسیم کرن دی سازش کیتی۔ وفاقی کابینہ نے غیر قانونی افغان مہاجرین دے قیام وچ توسیع دی منظوری دے دتی۔ ذرائع دے مطابق وفاقی کابینہ نے 13 لکھ غیر قانونی مہاجرین دے قیام تے توسیع دی منظوری دے دتی۔ ذرائع دا کہنا اے کہ وزارت سیفران دی سمری تے پروف آف ریزیڈنس کارڈ تے توسیع دی منظوری دتی گئی۔ افغان مہاجرین دے قیام وچ مارچ 2024 تک توسیع دی منظوری دے دتی گئی اے۔ ذرائع دا دسنا اے کہ کابینہ ڈویژن نے ایس توں قبل وزارت سیفران دی سمری اعتراض دے نال واپس کر دتی سی، تاہم افغانستان توں متعلقہ کوآرڈینیشن سیل دی سفارش تے غیر قانونی مہاجرین دے قیام وچ توسیع دا فیصلہ کیتا گیا۔ الیکشن توں چند روز قبل عوام تے بجلی بم گرا دتا گیا۔ فی یونٹ 4 روپے 56 پیسے مہنگا۔ National Electric and Power Regulatory Authority نے بجلی مہنگی ہون دا نوٹیفکیشن جاری کر دتا اے۔ اعلامیہ وچ دسیا گیا اے کہ بجلی دسمبر دی فیول پرائس ایڈجسٹمنٹ دی مد وچ مہنگی کیتی گئی۔ بجلی صارفین تے 39 ارب 80 کروڑ روپے دا اضافی بوجھ پئے گا۔ نیپرا اعلامیہ وچ کہیا گیا اے کہ بجلی صارفین نوں فروری دے بلاں وچ اضافی ادائیگیاں کرنا ہون گیاں، تاہم بجلی دی قیمت وچ اضافے دا اطلاق کے الیکٹرک تے لائف لائن صارفین تے نہیں ہوئے گا۔